السلام علیکم دوستو. حضور توجہ قبلہ بدعا پاک رسول دے پترانو جدو منیے رب دا دین دستا ہے. دعا پاک رسول دے پترانو جدہ منیے رب دا دین دستا ہے. اور جس حب رکھی وہ جنتی ہے، جس رکھیا بغض لائن دستا ہے. آوے پیش حسین دی حسن اٹھے، زبر حسن دی جائے حسین اٹھے. اس صدق دیکھیا اوپرا سین دستا ہے، بڑا حسن دے نکا حسین دستا ہے. مہربانی حضور، بڑی مہربانی. آدھے جی پیغمبران دے گھروں روندی زمین کر وہ بلا نکلی. پیغمبران دے گھروں روندی زمین کر وہ بلا نکلی. بڑے کرلاٹ کر دی ہے وہیں سے تم بڑھا نکلی. بڑے کرلاٹ کر دی ہے وہیں سے تم بڑھا نکلی. متان چوکٹ محمدی تے انجے بے چین آ نکلی. بلا زہرہ دے بوئے تے کسے گھلے آتے جا نکلی. بہت مدد بلا زہرہ دے بوئے تے کسے گھلے آتے جا نکلی. درے اقدس دی ہر خوبی زمانے تو جدا نکلی. فقیران دی صدامہ تے سخا لے کے فضا نکلی. زمین شبیر دے قدمان دا ایک بوسا چرا نکلی. سید سردار دے سر دے اسے اپنا بچا نکلی. یزیدیت لعنت ہے مدینے چوں لکھا نکلی. یزیدیت لعنت ہے مدینے چوں لکھا نکلی. جدر میدان کربل وچ بے شرما دی سبا نکلی. مقتل مسلح دے مولا سنگ لا نکلی. کنے قاسم دے شگنا چوں عجب رسم ادا نکلی. انجی آبت دی اکھیاں چوں پناہ منگ دی صدا نکلی. انجی آبت دی اکھیاں چوں پناہ منگ دی صدا نکلی. پتہی غازی دے خیمے چوں کنے سج کے وفا نکلی. پھر بنیے دور پتہی غازی دے خیمے چوں کنے سج کے وفا نکلی. اجل منکر تیرے منہ چوں نہائے نکلی نہا نکلی. زینب دی دعا چوں تیری تھی دی ردا نکلی. قبلہ ایک ناطق صاحب جناب علم صاحب بروانہ صاحب میں حاکم رہا نہ کر سکیں میں جے اسیر نوں. حاکم رہا نہ کر سکیں میں جے اسیر نوں. ہاتھ تو نجھا کے دیکھے آئے حق دی لگیر نوں. ہاتھ تو نجھا کے دیکھے آئے ہاتھ دی لکیر نوں. ریتاں دے محل اسار نے پپاں دی ٹیکتے. ریتاں دے محل اسار نے پپاں دی ٹیکتے. جو بن تو نہ مرا دیں بچپن دے سیر نوں. جو بن تو نہ مرا دیں بچپن دے سیر نوں. پھٹ کے متا مر ونیوں آزادیاں دی موت. پھٹ کے متا مر ونیوں آزادیاں دی موت. اتنا بھی نہیں دریکنا غصے دلیر نوں. مہربانی بہت مہربانی. اتنا بھی نہیں دریکنا غصے دلیر نوں. پھٹیاں نو کڈ کے پنجریوں ہی اڈدیاں دا شوق. پھٹیاں نو کڈ کے پنجریوں ہی اڈدیاں دا شوق. ہر ڈار دے اڈارتے روسے اخیر نوں. ہر ڈار دے اڈارتے روسے اخیر نوں. لازے دی عبادت ہے بڑا درجہ شہادت دا. لازے دی عبادت ہے بڑا درجہ شہادت دا. سینے نو سدھا آن دے نظران دے تیر نوں. سینے نو سدھا آن دے نظران دے تیر نوں. میں وہ منگتا نہیں تہ کولو منگا روٹی یا آٹا بک. حضور بھائی اکھی تیرے اگے رب تو جھوک میں گیا کدی پرے وچ سنگدے ڈٹھے. اکھی تیرے اگے رب تو جھوک میں گیا کدی پرے وچ سنگدے ڈٹھے. او میرے منہ تے میرے دشمناں نوں کدی کھول کے کھندے ڈٹھے. کل بازے ہاتھ وچ کاسا نپ کے وہ کدی صدق نوں لنگدے ڈٹھے. تیرے
خلق دے پینے در در تو کدی آٹا منگ دے ڈٹھے حضور میں وہ منگتا مٹا ہے کولو منگا روٹی یا آٹا بک منگا روٹی یا آٹا بک دیدار دی خیرات دے درد فقیر نو دیدار دی خیرات دے درد فقیر نو میرے برگے کہیں ہو سن تیرے نوکر مرید میرے برگے کہیں ہو سن تیرے نوکر مرید اساں دے مر کے ڈھونڈے ہے ٹھگاں دے پیر نو اساں دے مر کے ڈھونڈے ہے ٹھگاں دے پیر نو صدق راہ دی رکاوٹ دے میں کئی تو مار دینے نے بہت مہربانی صدق راہ دی رکاوٹ دے میں کئی تو مار دینے نے یاداں دے رنجے لب لے ہے سوچاں دے ہیر نو بہت مہربانی عرض جی کہ بڑا کیتے رہا کیتے کوئی نقصان نہیں دکھا بڑا کیتے تو سب بڑا کیتے رہا کیتے کوئی نقصان نہیں دکھا کوئی نقصان نہیں دکھا کائی شہبار کے بنی زخم لکمان نہیں دکھا صدق کپڑے دسیندے ہیں جسم قیدی دنا دستا تیرے زندان سڑنا ہاں میں نو زندان نہیں دکھا بہت مہربانی تکلا بجیٹے کلر خضاب تے کلفاں کریے چٹا کالا جوڑے ہوں دس ویندہ جیٹے کلر خضاب تے کلفاں کریے چٹا کالا جوڑے ہوں دس ویندہ ہندہ جتن فضول اروڑیاں دا ہووے لال تا کوڑے ہوں دس ویندہ تے لکھ واری سائز برابر ہووے اور نبو صدق لسوڑیوں دس ویندہ نو گز دستار ضروری نہیں بندہ رات پگوڑیوں دس ویندہ عرض جی کے کم پنجابی سونے پہ حضور کے کم درد سجن دے تھوڑے آتے میں رلک دا کڑک دا بتے ہیں کم درد سجن دے تھوڑے آتے میں رلک دا کڑک دا بتے ہیں بھنے پیر کھڑوچ کھڑوگڑے ہیں بچ تھڑبک دا کڑک دا بتے ہیں تو بدنیت پیچھے سیٹ لیتے ہیں ہاں کملا چھڑک دا بتے ہیں وہ کہنے مکھن دا سیدھا گناہ گنیے میں جو پانی رلک دا بتے ہیں کہنے مکھن دا سیدھا گناہ گنیے میں جو پانی رلک دا بتے ہیں ایک کتلا نہیں بنی کتلا میں نو کچھ نہ لکھ پر کچھ نہ لکھ میں نو کچھ نہ لکھ نہ تے سب کچھ نہ لکھ نہ یا بچ نہیں سکرور اچ لکھ نہ یا بچ نہیں سکرور اچ لکھ جیدہ صدق جناب دی لوڑ اچ نہیں نہ لوڑ اچ لکھ بے لوڑ اچ لکھ تے میں نو لکھ نہیں کورے امر کے آتے جتھے لگ دی یہ سوئی اس موڑ اچ لکھ لکھ بخت رقیب دا صفیات ہے میری غربت چلت دے جوڑ اچ لکھ حضور تیرے لکھن تے میں کترا رستہ نہیں کچھ فاصلہ دور قریب اچ لکھ اور میں نو جو کچھ لکھنا ہے لکھ سکتا ہے پر اپنے صدق نصیب اچ لکھ پر اپنے صدق نصیب اچ لکھ تے میری خوبیاں قلم دے نو لکھ دی مول خامیاں عیب غریب اچ لکھ اور میں نو بے ترتیبہ لکھ دا رو میرے دشمن نو ترتیب اچ لکھ بہت مہربانی حضور کہ لقمان شفا دی بھیک منگی ہاں سوچتے کہ بیمار شفا دی بھیک منگی لقمان نما حاتم تو پوری توجہ من صاحب لقمان نما حاتم تو اور دس پئیے لاگر بچ میں دیں تیری سجن نہ پائی ہوئی ٹھم تو تے میری پیر دا صدق اندازہ کر انہا اکھیاں دی ریم جھم تو او پھٹ جگر دا دھومنے کھو دینے پتے دو ترے پیار دی ریم تو مہربانی حضور عرض کرنا با مینو ہار چو تروٹ کے ڈھانتے دے
روندا رسی مینو ہار چو ترٹ کے ڈانٹ دے پچھے ہار بھی روندا رسی کوئی نہ بے تنخواہ نوکرانو سردار بھی روندا رسی تے جے ماتم کرنے پار صدق قربار بھی روندا رسی او کوئی گھمرو بن کے مر گیا ہاں دربار بھی روندا رسی حضور کہ میرے جب بخت لگتا نا صحیح اگلے دی غربت تھو دی سے لگ پوگی عذابہ میرے بخت دی دیگر کل دی گل نہیں مٹھولا کمزور نصیب ہے اور تینوں میں للکار کے دسیانا میری ہے گزران عجیب ہے تے رکھے کوئی نئے اٹھر دکھ سکھ دی تیرے سامنے ہائی ترتیب ہے اور سنگا کٹن دے وقت نبی نے ہونا دے او زدہ غریب ہے تھوڑا یہ لیٹ کے بیٹھ جائے پورا تھوڑا لیٹ کے بیٹھ جائے تھوڑا لیٹ کے بیٹھ جاؤ تھوڑا لیٹ کے بیٹھ جاؤ کدی کدی تسی بڑا سنو تو کدی کدی انج لگتا ہے کہ وہ کنا بندے فنکار سد لیا نا تو فنکار نو عادت ہے اکھی نوٹ کے گاؤں دی وہ غزل شروع کرے اکھی بند کر لے وہ اکھی تک کے دا 12 بندے کوئی نہ ہو وہ موڑ تھوڑی دیر بعد دی عادت ہے بات غزل شروع کرے بات اکھی نوٹ بات اکھی تک کے دا 12 بندے کوئی نہ اخیری ایک بندہ حضور رہ گیا وہ میں کہ غزل شروع کر دیتی ہوں موڑ دینا شروع کر دیتا اس اکھی تکیوں بات بیٹھا ہے اس موڑ دینا شروع کر دیتا اس موڑ اکھی تکیوں بات بیٹھا ہے اس کے یار تو بندہ بڑا باشعور ہے اس کے باشعور کوئی نہیں تیرے تھلے چادر میری بھی چاہیے یار سب پتہ لگ گیا چادر ہوئی نو لیکن اس کے کام کر اندھے با بھکے بھکے غرض دے سجن گرین دے نہیں مجبور نو جنیاں کھا چڑے مجبور نو جنیاں کھا چڑے آئے ہے اپنا منہ تے چاٹ اپنی کے دسیے کنیاں کھا چڑے تے کچھ کھا گئے سڑے ہوئے لالچ دے وہ کچھ حوثے چ بھنیاں کھا چڑے آئے تے کچھ رجیاں کھا گئے رج رج کے کچھ صدق نرینیاں کھا چڑے جی میں بنی ہردے باؤ جنہیں پنجابی نو سمجھ گیا وہ ہوگی سکھدیاں دے گئے بدل بلارے بہنے او دے گرب دی کڑا اندازی تھی مجبور کھلو گئے لینے تے سر تے ویک کے دھوپنا ترس لیا قسمت دی صدق پکینے اور ڈھٹھے دانے جدن امیدان دے کسے اور دا ہتھا اینے جی سنا لینا اربا انجا مفت رقیب لٹیرے ہو لگے بھلا قدر رقیب لٹیں دے انجا مفت رقیب لٹیرے ہو لگے بھلا قدر رقیب لٹیں دے وہ بندہ اپنا سمجھ کے اپنے اندے ہندہ جدن قریب لٹیں دے تو جدن لٹن امیرانو اور وہ بات ترتیب لٹیں دے تھا چھڑتے مار غریبانو جدو صدا غریب لٹیں دے جی حضرت کھا صحیح پر صدق سنجھان کے کھا انسان حیوان دا کوئی شخص اتبار دے قابل نہیں ہوندہ میری جان دکان دا کوئی شخص تیرے واسطے ہے کمزور دیا نادان زبان دا کوئی شخص تیتی ہے کر کرتے کھا ویندہ انسان دا کوئی شخص مہربانی حضرت کیٹا جلد پرانیاں دیران تو سرخ سلارہ بان بیٹھے تینو چھپری ملک سدیندہ ہا تو سجن چبارہ بان بیٹھے تے سخی دیندے صدق کی دیندے نہیں جنہیں تو سنیارہ بان بیٹھے او مٹھ کنک دی سٹ کے چڑیاں نو تو فضل پکارہ بان بیٹھے اوہ ہونے کیوں چھپنے جے تو ہاتھ چوں ہاتھ میرا چن ان چھوپا چھکے تے سوکھ دے کھلوار دی پاگ ٹھہ گئی انج بھر کے ٹوپا چھکے
کہ بھلا ہو بھی غیر دی اکھیاں تو وہ میرے خوف دا کھوپا چکئی وہ سڑے میرے میریاں خوشیاں دا چنگا سیدھا تروپا چکئی حضب آئی کوئی نہیں موت انائی موتے سچے ہاتھ دی لیگ مر گئے تقسیم صدق سلامت رائے بن کے تفریق مر گئے تے سنال بھی نا کتیوں سے ہوئے ہاں تے ٹھیک مر گئے ہو گئے پار پرو چل آئے کوئی نہ اسی صدق اڑی کے مر گئے تے قبلہ میں بھی صدق تکبر دیا دے بیچ تیرے وانگو سلیا بتیاں پائے کیتے راگ درو کرتے گھڑا جیتے گھڑیا بتیاں تے ڈٹھا جدن تکبر دی چوٹی تو ہو سائے عرصہ گھڑیا بتیاں اس سے پار چھیٹ وگا سکتے ہیں جن دی ڈھاک تے چلیا بتیاں حضور میں پلٹی ڈیگر کوچ دے حکم میں بہت مہربانی حضور بہت مہربانی حضرت جی کہ بڈی ڈیگر کوچ دے حکم نہ دے تارا دھمی دا چاڑ کے ویسا تے پکھی باساں چور نہیں سوں رب دی چنڈا چارے جاڑ کے ویسا تے تیرے وطن دے وستے یاد رکھے سن میں انج کھیڈ اجاڑ کے ویسا اور تینو دھمی علیہ صدق نشان نہ لبسی کاکھ بچتے ساڑ کے ویسا حضور وطن آلہ وطن تو پکھیاں پٹیندے پہ ہے جو جھٹ کھلوں دو وطن آلہ وطن تو پکھیاں پٹیندے پہ ہے جو جھٹ کھلوں دو سر کا بخشے تو سر کا سائیں سر چھڑیندے پہ ہے جو جھٹ کھلوں دو انہوں نے بس چنگیرہ پنجرے کے چھاپے چھپیاں انوکھے رنگن فقیریاں دے چنگیرہ پنجرے کے چھاپے چھپیاں انوکھے رنگن فقیریاں دے ایک گھوگو گھوڑے تے ڈورو ڈبرو مگٹھے بدن بھبیریاں دے ایک سکھ دے ککھاں تے سٹ کے دلی سڑیندے پہ آئے دے جھٹ کھلوں دو تو سر کا بخشے تے سر دا سائیں سر چھڑیندے پہ آئے دے جھٹ کھلوں دو حجب تیری بیٹائی اچالے ساٹے کئی غریبان دی بیٹ بیٹھوں اور ڈیگا رے لے تو حکم دیتا ہے نماشا ہندیاں تے کھیٹ بیٹھوں ایک کلیاں نالوں فقیر رسیاں کھلیندے پہ آئے دے جھٹ کھلوں دو سر کا بخشے تے سر دا سائیں سر چھڑیندے پہ آئے دے جھٹ کھلوں دو حجب رات انہیری تے رات پورا ہے اے سر سروٹے تے ٹوئے ٹپے اے چوندے مٹکے تروٹیاں مٹیاں اے بولے کاسے گلاس چپے بس ضرورت دا بھانڈا ٹنڈر بنیندے پہ آئے دے جھٹ کھلوں دو سر تے بخشے تے سر دا سائیں سر چھڑیندے پہ آئے دے جھٹ کھلوں دو حضور ہے کہ پیشی لائیاں نماشی پٹیاں اجر پسینے تو وال سینے پیشی لائیاں نماشی پٹیاں اجر پسینے تو وال سینے اور تیرا کیڑا میزان کیتا ہے نہ بننے منگل نہ بول پنے الٹا بالان دے بچ کھڑونے بندے دے پائے آئے دے جھٹ کھلوں دو سر جا بخشے تے سر دا سائیں سر چھڑے دے پائے آئے دے جھٹ کھلوں دو ہدے ادھی راتی میں گڈاں جتیاں اتنیاں دتیاں گمائیں دے سن ادھی راتی میں گڈاں جتیاں اتنیاں دتیاں گمائیں دے سن سیدھا ترنگڑا نسانگ لا کے اتارے کھٹیاں گمائیں دے سن یہ باس ڈنگے تے تموان دے لائے کنجے دے پائے آئے دے جھٹ کھلوں دو سر جا بخشے تے سر دا سائیں سر چھڑے دے پائے آئے دے جھٹ کھلوں دو جھٹ کھلوں دو حضور میں ہائے سونا سنم ملوٹیاں دی اکا نو مجبوری سمجھی ہائے سونا سنم ملوٹیاں دی اکا نو مجبوری سمجھی او منہ رکھنیاں کان ہلائے سیر گل کوئی نو پوری سمجھی تو میں نو سٹ کے سنگت رکھی باندھی اور تو نے صدق ضروری سمجھی انہاں دی میری چوری دار تدار کنا دی تو نے بکھن دی چوری سمجھی حضرت ڈھٹی آخ وطر تے پپڑیاں بیت لوگ کے مغرورہ تائیں گئی ڈھٹی آخ وطر تے پپڑیاں بیت اور چھپ کے مغرورہ تائیں گئی میں نو شامی صدق ملان دسے آئے بیڑی دیاں پورا تائیں گئی کہ نفرت دے رکھ دیاں تنیاں تو او بات پترہ پورا تائیں گئی او کسے پیر دے پاپ تائیں اپڑی ہے گل صدق تندورہ تائیں گئی
مضبوط جوانی چال حرم دی چال ہوا دے نال پہاڑوں چھال اخیرم لال کجل دے نال بڑائیاں دھاریاں سونے رنگ سجن دے سنگ لچک دے انگ چھلک دی بنگ دارا جنگ سنے چھلکاریاں گزر گئے ڈار سے باروں بار کی تسن مار بڑھاپے بار جناتوں پار ڈھٹی دستار گئیاں سرداریاں غریبی موڑ سجن گئے چوٹ چلینا تول پٹی نوں بوڑ سے دانے روڑ سے دک تک روڑ میں کھیڑا